اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. سب تو پہلے آج دی اس تقریب نو گلزار احمد ساگر دی طرف السلام علیکم. اس تو بعد ماحول دے ویکھی کھلے ہاں تہاڈا ماحول کیویں اے سطح اے دھرتی دے بڑے باشعور لوگاں دی ہے. اتنے جویں دے شاعر پیدا ہوئے ہیں پورے پنجاب وچ نہیں اور سمجھن والے لوگ شاید صرف داد کا محتاج ہے. برائے مہربانی میرے علاوہ سارے انداز دے رہے میری گزارش کو آئے اتنا سفر کر کے اور کچھ بھی تو وسیل کرنے کو نہیں آئے. کیڑی کیڑی نعمت کرا شکر مولا تو جو دتیاں مینوں بے بہا نعمتاں. کیڑی کیڑی نعمت کرا شکر مولا تو جو دتیاں مینوں بے بہا نعمتاں. تیری رحمت دے صدقے ہندے مل گئیاں کر کے منگیاں نہ بیٹھوں دعا نعمتاں. ایک اپنے گناہگار بندے ہوتے تو کیتے کرم تے کمی کوئی نہ رہی جنہ قابل میری ذات نہ سونیا تیری قدرت تو ہویاں عطا نعمتاں. بہت مہربانی جناب بہت مہربانی جناب سے کہ اس جگ دی ہرس دی سجا تے ایمان نو سوڑ نہ دیوی. اس جگ دی ہرس دی سجا تے ایمان نو سوڑ نہ دیوی. کدی بھول کے نیندر غفلت دی اکھیاں تے یوڑ نہ دیوی. تے بس دنیا وچ پر دنیا نو من اندر سماڑ نہ دیوی. اور میری ترتی ساگر پانی تے وچ پانی پاڑ نہ دیوی. مالکہ تہاڈا ذوق میں نظر آ رہا ہے بڑی مہربانی جناب. اس کا مطلب ہے کہ تسی سمجھدے بھی اور سنتے بھی ہو. بڑی مہربانی کہ میں نے دے کے مارا ہجر دیاں میرا حال بے حال کرنے. ہک دو دے نہیں بے تکیاں ساگر پورے سال کا سال کرنا. تو ہن اس گل تو اعتباراں دے پیا سن بے تال کرنا. اور نیت بھول تے روے کے پے اندر کہندے استقبال کرنا. بڑی مہربانی جی بڑی مہربانی بڑی مہربانی جی بڑی مہربانی. بہت شکریہ بہت مہربانی بہت میسن بھائی بہت مہربانی. اے جناب کسی بھائی کا حکم ہے انہوں نے حکم کے مطابق جناب میں دوڑا مقرر کر لگا کہ میں نے دے کے مارا ہجر دیاں میرا حال بے حال کرنا. ہک دو دے نہیں بے تکیاں ساگر پورے سال دا سال کرنا. تے ہن اس گل تو اعتباراں دے پیا سن بے تال کرنا. اور نیک پھول تے روے کے پے اندر کہندے استقبال کرنا. تے جویں جنس میں ہکا جائے منڈیاں تے کسے قیمت بھا نہیں راندے. انجے وانگوں ساگر تا زندگی بندیاں دے سا نہیں راندے. تے پریشان نہ ہو خوشحالیاں دے بڑے نیک دریا نہیں راندے. اے تا مڑ بھی خون بیگانہ ہا بھتا دین بھرا نہیں راندے. بڑی مہربانی بہت مہربانی بہت مہربانی. میں جناب ایک ربائی لکھی ہے اس علاقے دی شان آن انہاں واسطے جناب غلام احمد درد واسطے کہ اسی اتنے آیا تو ساڈے فرضا انہاں دی بزم وچ انہاں دے شاگرداں وچ آ کے سی نہ پڑھیے تو ساڈا اتنے آن نہیں کرنا. عروج لکھیا تے درد لکھیا زوال لکھیا تے درد لکھیا. عروج لکھیا تے درد لکھیا زوال لکھیا تے درد لکھیا. پنجابی شاعری دے ہاں تے بیٹھ کے خیال لکھیا تے درد لکھیا. میں کہے خوشامد تو ہٹ کے ساگر ہاں اس حقیقت میں مندہ پیا. میں کہے خوشامد تو ہٹ کے ساگر ہاں اس حقیقت میں مندہ پیا. چنگے سارے لکھیں دے پہن کمال لکھیا تے درد لکھیا. بڑی مہربانی بڑی مہربانی بہت شکریہ جناب. اپنے میسن دے جناب بلد میسن دے بانی جناب ملک زمرد موسن دے حکم دے مطابق جناب نتیم صاحب بڑی مہربانی بہت شکریہ جناب. حوصلہ افزائی دے بہت شکریہ جناب. انشاءاللہ تو ہم نے تعمیر رسیدی دے. نثار صاحب بڑی مہربانی جناب بہت شکریہ بہت مہربانی جی. انشاءاللہ جناب تو ہم نے تعمیر رسیدی دے. پیغم صاحب کے عروج لکھیا تے درد لکھیا زوال لکھیا تے درد لکھیا. پنجابی شاعری دے ہاں تے بیٹھ کے خیال لکھیا تے درد لکھیا. میں کہے خوشامد تو ہٹ کے ساگر ہاں اس حقیقت میں مندہ پیا. چنگے
गेला कि तेरे ना तू वखरा ना चावे चुपचाप जबान हो बंदे तेरे ना तू वखरा ना चावे चुपचाप जबान हो बंदे या कतल नसीब दी मकतल गाह विच मेरा हर अरमान हो बंदे कि हरकत दी सागर सकत न रहे तू ये खुद में जान हो बंदे और तैनू भूल दिया नाल जनाजे दा शाला सजो ऐलान हो बंदे बड़ी मेहरबानी जनाब बड़ी मेहरबानी बहुत बहुत मेहरबानी जनाब बहुत शुक्रिया जनाब तुहाडे साडे वास्ते कराना साडी सुल्तान साहब तुहाडे साडे वास्ते कराना सलामत रखा साडे बस उस्ताद शहबाज तुहाडे साडे ऐसे हिक नहीं है ना हाजी साहब थोड़ा जिहा मेहरबानी करो थोड़ी जी मेहरबानी दो तीन नगर से चाहते तो मैं तो उनकी हाजिरी देना नहीं तो खैर वादा का शायद बहुत ज्यादा है मैं ना आखिरी थोड़ा पेश कर सामी सब भाई और सही के सादा ज़र्फ परिता पाले आला इलाज पाली दीन ईमान इससे बाहर तो रब नहीं हो सकता सजना का कोई फरमान है तो गुलजार सागिर जो करते पे हाँ 100% ठीक बयान है और साडे दिल विच लगदे ने बस टाइम जिवें